سایہ دے کندے مختصر حاضری اور تہ دل نال دعا گو کہ اپا جس حضور دے غلام بزرگ چاچا اللہ جتا مرحوم دے اس سال ثواب دی خاطر پاک محفل جمع ہے دعا کرو اللہ پاک نبی دی نالین دا صدقہ حسنین کریمین دا صدقہ اس بزرگ دی بخشش فرما یہ بندے آمین نہیں آکھی آمین دی اپیلے آکھی جا آمین نبی تو منگ لے علی تو منگ لے جتھوڑ رہ جائیتے پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے جتھوڑ رہ جائیتے پھر آکھی صدا کرن دی جلوڑ رہ جائیتے پھر آکھی کسے دے درتے صدا کرن دی جلوڑ رہ جائیتے پھر آکھی علی دا دشمن نبی دا دشمن دشمن خدا دا دشمن یہ بندے کو سمجھے یہ بندہ چاہ کیا کہ سبحان اللہ علی دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن تو آپ سارے تجربے کر لیں تو آپ سارے تجربے کر لیں نچوڑ رہ جائیتے پھر آکھی تو آپ سارے تجربے کر لیں نچوڑ رہ جائیتے پھر آکھی ان نگاہ نبی دے حوالے کر دے اس سائے علی دے حوالے نگاہ نبی دے حوالے کرے سے سا علی دے حوالے کرے سے صلہ کیا ملتی توجہ مصر دے ان نگاہ نبی دے حوالے کر دے اس سا علی دے حوالے کر دے تیرے تن تے تیرے من وچ تیرے تن تے جے کوڑ رہ جائیتے پھر آکھی تیرے تن تے تیرے من وچ جے کوڑ میں پیچھا بیٹھا میں سایہ سدے میں حاضری جائے آخری مصرع سنو تو ایمان دادا کرو نبی تے زہرا تے چین تلے پلکاں بچھا دے حسین نبی تے زہرا تے چین تلے ایک پلکاں بچھا دے حسین تلے تو آکھی میں علی دا نوکر تم آکھی میں علی دا نوکر جوڑ رہ جائیتے پھر آکھی کسے دے درتے صدا کرن دی اللہ خدا دی قسم چھا پیانا کسے دے درتے صدا